کیجئے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ جب تک سورج چاند رہے گا علامہ تیرا نام رہے گا، جب تک سورج چاند رہے گا۔ حضرت مولانا علامہ معتصم الہی ظہیر حفظہ اللہ، ہم دل کی عطا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں، اور میں انتہائی شکر گزار ہوں اپنے بڑے بھائی محترم جناب پروفیسر عبد الرحمن شارق صاحب کا، کہ جو ماشاءاللہ بہاول نگر سے انہوں نے علامہ صاحب کو ریسیو کیا اور اپنی ہمراہی میں الحمدللہ ادارے کی زینت بنایا۔ اور میں شکر گزار ہوں محترم عبد الوحید بٹ صاحب کا بھی، کہ جن کی کاوش سے، اور محترم پروفیسر عبد الرحمن شارق صاحب کا بھی، جن کی کوشش سے الحمدللہ علامہ معتصم الہی ظہیر حافظہ اللہ نے ہمارے ادارے کے لیے انتہائی مصروفیات سے وقت نکال کے ہمیں یہ وقت عنایت فرمایا۔ اللہ ان سب کی آمد قبول فرمائے، آپ سب بھائیوں کی آمد بھی قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم، انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم، انکا حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والقاظمین الغیظ والعافین عن الناس، واللہ یحب المحسنین۔ دم دم میرا خدائے، دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے، دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے۔ مشکل دی ہر گھڑی وچ، مشکل دی ہر گھڑی وچ، مشکل کشا خدائے، دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے۔ ہو کے خدا دا بندہ منگا کیوں میں کسے تو،
ہو کے خدا دا بندہ منگا کیوں میں کسے تو ہر ویل کردہ ہر ویل ہر دا کردہ ہر کم میرا خدا ذرا سجی بات چوکے کہو سبحان اللہ جدیاں دوویں نے ذرا دوویں چکو ہاں سبحان اللہ ہو کے خدا دا بندہ منگا کیوں میں کسے تو ہر ویلے ہر دا کردہ ہر کم میرا خدا انج کام نہیں چلنا میں پھر وہی جملہ لگا پڑھتے 5 منٹ ہر واری ودے جانے نے میرے دم دم میرا خدا ہر دم میرا خدا ہو کے خدا دا بندہ منگا کیوں میں کسے تو ہو کے خدا دا بندہ منگا کیوں میں کسے تو ہر ویلے ہر دا کردہ ہر ویلے ہر دا کردہ ہر کم میرا خدا ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی وڈیائی یکتائی تنہائی دے لائق اللہ سبحانہ و تعالی دی ذات پاک انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء خیر الورا صدر العلا شمس الضحیٰ بدر الدجا مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا صاحب کعبہ قوسین او ادنا امام المرسلین امام النبیین امامنا فی الدنیا و امامنا فی الحشر و امامنا فی الجنہ جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدسہ مبارکہ مطہرہ اور طیبات میں بڑا ہی خوش نصیب اور بڑا ہی مقدرہ والا اپنے آپ نو فیل کر رہا اللہ تیرا شکر ہے کہ تو میری زندگی دی اندر ایسا موقع بھی دیتا ہے کہ میں اپنے شہید قائد دے لخت جگر دی موجودگی دے اندر کچھ گوش گزار کرن دی اللہ نے توفیق نصیب فرمائی ہے اللہ جاندہ ہے فقیر والی والے ہو ہرون آباد تو ہونے والو تسی بڑے خوش نصیب ہو اور بڑے مقدرہ والے ہو میں تو انہوں ابتدا دے اندر مبارکباد پیش کرنا تسی بڑے مقدرہ والے اور نصیبہ والے ہو تو اڈا قائد اور تو اڈا رہنما اور جنہاں نے تو انہوں بند کمریاں چو کٹ کے بازاراں چ کلمہ حق بیان کرن دی جرت بخشی سی جس شخصیت دا نام خطیب الاثر علامہ شہید علامہ احسان الہی ظہیر رحمت اللہ تعالی علیہ جنہاں دا نام نامی اور اسم گرامی ہے تسی بڑے مقدرہ والے ہو میں محبت دے اندر کیا کرنا اور فخر نال کہنا سینہ چوڑا کر کے کہنا مالک دی توفیق نال اس روئے زمین دے اتے ایک کوئی مسلک ایسا ہے مسلک اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث جنہ دے لیڈر جنہ دے قائد نو جدوں پروردگار نے بنایا ہے کسے دے وڈے نو بنان لگیاں رب نے مٹی پاک پتن چو اٹھائی ہے کسے دی لاہور چو اٹھائی ہے کسے دی جناب کسے شہر چو اٹھائی ہے کسے دے انڈیا دے شہر بریلی چو اٹھائی ہے تو انہوں مبارک بات پیش کرنا جدو تواڈے قائد نو رب نے بنانا سی اللہ نے مٹی لئی ہے تے رب نے جنت دی مٹی لئی ہے اللہ نے جنت دی مٹی لئی ہے کچیاں گلاں کرندہ آدھی نہیں اللہ دے فضل و کرم دے نال جگاں دے پیر نے فرمایا ہے جتھے کو دفن ہوندا ہے
اتوں کی مٹی لے کے رب نے انہوں بنایا ہوں. اس واسطے میرے بھائیو خوش نصیب ہو، مقدرہ والے ہو. حضرات یہ ٹھلے ٹھلے بہن نال، گوڈے پھڑ کے بہن نال او کڈے نصیباں والے ہو. اج اپنی آنکھاں نال اس ہستی دا دیدار کردے پئے ہو. خدا دی قسم جنہاں لوکی ویکھن واسطے ترسدے نے. جس طرح تساں نعرے دا جواب دیتا میں تواڈے نال بڑا ناراض ہاں. ہن نعرہ ایک میں مارنا ہے پھر میں تقریر شروع کرنی ہے. جواب صحیح طریقے نہ دیا جے انشاءاللہ ویکھو پھر تقریر کیویں ہوندی ہے. نعرہ تکبیر، دوویں باواں چک کے نعرہ تکبیر. حضرت علامہ معتصم الہی ظہیر صاحب، شہید اسلام علامہ احسان الہی ظہیر صاحب. انج جدو آن نہ قائد انج نعرے دا جواب دیا کرو. حضرات توجہ کرنا، ساڈے معاشرے دے اندر نہ کام بڑا خراب ہو گیا یار، بڑا معاملہ خراب ہو گیا ہے. باپ نو اولاد برداشت نہیں کر دی پئی، بیٹی ماں نو برداشت نہیں کر دی پئی، پرا نو برداشت نہیں کردا پیا. بڑا ہی ایک اہم پیغام تیرے گوش گزار کرنا چاہنا، چند منٹاں دے اندر توجہ چاہی دی. اگر تساں اپنے دماغ نو اج میری زبان دی نوک نال جوڑیا انشاءاللہ تو انہوں گل جلد سمجھ آ جائے گی. جیلاں بھریاں نے، گھر بے آباد ہوئے نے، پھانسی گھاٹ بھرے نے، گھر بے آباد ہوئے نے، نکاح کوٹ اندر ہو رہے نے، تھانے آباد نے، باپ پریشان نے، ماما پریشان نے. حضرات ساڑھے معاشرے دے وچوں برداشت ختم ہو گئی ہے. ایک دوجے نو برداشت کرنا ساڑھے واسطے بہت ہی ناگوار ہو گیا ہے. چاہیے تے یہ سی کہ اولاد اپنے باپ نو برداشت کر دی، بیٹیاں اپنی ماں نو برداشت کر دیاں، نو اپنی سس تے سوہرے نو برداشت کر دی، بھائی نو برداشت کر دے، ہمسایہ نو برداشت کر دا. لیکن ہویا کی ہے ایتھے مولوی نو برداشت نہیں کردا، اولاد ماں باپ نو برداشت نہیں کر دی. نتیجہ کی نکلیا؟ کر لڑائیاں، محلے اندر لڑائیاں، قوم وچ لڑائیاں، قبیلے وچ لڑائیاں. اللہ ذوالجلال دی قسمیں اے برداشت کرنا، معاف کرنا، درگزر کرنا جنتی لوکاں دی نشانی ہے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں. آمینہ دے لال ایک قافلہ آیا، آقا فرماندے نے ان فیک خصلتین، تواڈے وچ دو خوبیاں نے، الحلم والانات. تواڈے اندر بڑی سمجھداری ہے اور تسی ایک دوجے نو برداشت کرنے والے ہو. دوسری حدیث جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے ارشاد فرمایا، کائنات دے لوگوں جڑا بندہ اپنے غصے تے قابو پا لیندا ہے، جڑا غصے تے قابو پا لیندا اللہ تعالیٰ اودے تے جہنم دی اگ نو حرام کر دیندے نے. اور تیسری حدیث میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، ذرا اونچی کہو صلی اللہ علیہ وسلم، حدیث دے الفاظ برکت واسطے آقا فرماندے نے من قزم غیظن وَهُوَ قَادِرٌ عَلَىٰ أَن يُنْفِذَهُ دعاء اللہ عز و جل علی رؤوس الخلائق یوم القیامت. جیڑا بندہ غصے وچ آیا ہے اور او دی طاقت بھی ہے وے، چودھری بندہ ہے، او غصہ کسے تے کٹ بھی سکدا ہے، لیکن اللہ نو راضی کرنے واسطے برداشت کر جاندا ہے، معاف کر جاندا ہے، درگزر کر جاندا ہے. آسمان والا رب کہندا ہے دعا اللہ عز و جل یوم القیامت رؤوس الخلائق یوم القیامت. اللہ ساری کائنات دے سامنے قیامت والے دن نو انج کر کے بلان گے. اور آمینہ دے لال فرماندے نے جس بندے نے اپنے غصے تے قابو پایا، جن نے کسے گناہگار نو معاف کر دیتا، جن نے کسے تو برداشت کیتی، جگاں دے پیر رب دے حبیب فرماندے نے حتی
حتی یخیر اللہ من الحور العین ما شاء. آسمان والا رب قیامت والے دن اس بندے نو انعام کی عطا فرمان گے. اللہ فرمان گے میرے بندیاں جنت دیاں حوراں کھڑیاں نہیں جڑی حور تینوں پسند ہوندی ہے اونوں نال لے کے اپنے محل دے وچ ٹر جا. حضرات رب دا واسطہ جے آؤ اجر ادا کر کے جاؤ. اگر جنت چاہندے ہو تے اپنے محلے والیاں نو برداشت کریا کرو, اپنے گوانڈیاں نو برداشت کریا کرو, اپنے ماں باپ نو بڑا پیچ برداشت کریا کرو, اپنی نمانیاں بھیناں نو برداشت کریا کرو, اپنی بیگمات نو برداشت کریا کرو. عدم برداشت دی وجہ تو کر لڑائیاں نے جیلہ پریاں تھانیاں کچہریاں دے اندر رش پہ ہے. خاوند دے خلاف بیوی ہے, بیوی دے خلاف خاوند ہے. باپ اپنے بیٹے تے پرچہ کٹوان واسطے جا رہے ہے, کسے دا بیٹا باپ نو قتل کر کے جناب جیل دی زینت بنے ہیں. حضرات سارے معاملات عدم برداشت دی وجہ تو ہیں. اور قربان جاوا اللہ تیرے قرآن تو. اللہ فرماندے نے کائنات دیو لوگو رب دا قرآن اللہ فرماندے نے وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا. اچھی کہو وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. آسمان والا رب کہندا ہے اگر چاہندے ہو کل قیامت نو میں معاف کر دیاں پھر دنیا تے معاف کرنا سکھو. اج تو معاف کرے گا کل قیامت نو رب تینوں بھی معاف کرے گا. اج تو درگزر کرے گا کل قیامت نو رب تیرے کولوں بھی درگزر کرے گا. اللہ فرماندے نے تو بندہ ہو کے بندیاں نو معاف کردا رہیا ہے, میں تے ارحم الراحمین ہاں, میں تے ساری کائنات دا داتا ہاں, میں کیوں نہ معاف کراں. میں قربان جاواں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. کائنات دے لوگو جگاں دے پیر دی ذات بھی سب تو اعلی ہے, بات بھی سب تو اعلی ہے. آقا علیہ الصلوۃ والسلام ورگی نہ کسی دی ذات ہے نہ بات ہے. آقا دا خاندان بھی سب تو اعلی, حسب و نسب بھی سب تو اعلی. نبوت دی انج کر کے کنڈی کھڑک دی ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے پوچھیا کون ہے؟ جناب اسی یہودیاں دا گروہ تانوں ملن واسطے آیا ہاں. آمنہ دے لال نے اجازتاں دتیاں نے. اب میرے وال تک لا جدو اندر داخل ہوندے نے تے آندے کی نے السلام علیکم. اندہ ترجمہ بڑا ہی پیڑا ہے. نبی پاک نو بددعاواں دتیاں انہاں بے ایماناں نے, انہاں یہودیاں نے نبی پاک تے لان تان کیتی ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام خاموش نے. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے سن لیا, میری امی جان اللہ جتھے لیٹیاں نے قبر نو مزید روشن فرما دے. اماں جان کو جواب دین دیا نے والسلام علیکم ولعنکم اللہ. تو اڈا بیڑا گرک ہو جے, تو اڈے تے رب دیاں لانتاں ہون. جدو اماں جی نے گرلاں کرنیاں شروع کیتیاں تے آمنہ دے لال فرماندے نے محلن یا عائشہ, محلن یا عائشہ, عائشہ رک جا, عائشہ رک جا. اماں جی فرماندیاں نے اولم تسمع یا رسول اللہ, سونیا محبوبہ تسا نہیں سنیا انہا بدتمیزی کی تھی ہے. آمنہ دے لال فرماندے نے عائشہ پیاری ہے, میں انہا دا جواب دے چھڑیا ہے. انہا کیا السلام علیکم, میں گو کہہ دیتا علیکم, جو منو آکھیا جے تو اڈے تے ہوئے. آسمان تو آواز بھی آ گئی ہے. اللہ فرماندے نے سونے محبوبہ اساں انہا دی گل نہیں منی, اساں تو اڈی دعا من کے یہودیاں دا بیڑا ہی گرک کر دیتا ہے. والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. پتھر مارن والیاں پتھر مار کے ویکھ لینے,
زخمی کرنے والے نے زخمی کر کے ویکھ لیا ہے میرے پاک پیغمبر دی جتی مبارک دے نال پاؤں مبارک بھی جڑ گئے نے خون دی وجہ تو خون دے فوارے نہ چھڑ دیتے نے پتھر مارے طائف دی بستی والے فرشتے آئے نے آ کے کہندے نے سونیا محبوبہ اگر اجازت ہووے نا اسی انہاں نو پہاڑاں چ انج پیس دینے جویں چکی آٹا پیس دیندی ہے تے جگاں دے پیر نے اگوں کی فرمایا ہے آقا فرماندے نے بل ارجو ان یخرج اللہ من اصلابہم من یعبد اللہ وحدہ ولا یشرک باللہ شیئا آمنہ دلال فرماندے نے نہیں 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 انہاں نو ہلاک نہیں کرنا انہاں نو ختم نہیں کرنا اس واسطے مینوں امید ہے اللہ انہاں دیاں نسلاں جو میرے تابعدار پیدا کر دے گا اور تیری ماں نے تینوں پتھر تے نہیں نہ مارے تیرے باپ نے تینوں پتھر تے نہیں نہ مارے تیری ہمشیرہ نے تینوں پتھر تے نہیں نہ مارے اور تیری قوم قبیلے والے تینوں پتھر تے نہیں مارے تینوں دیوانہ تے مجنوں تے نہیں نہ آکھیا اللہ دے پاک پیغمبر دی دے کنڈ پاک تے اوجریاں بھی رکھ دیتیا نے لیکن میرے پاک پیغمبر نے پھر بھی برداشت کیتا ہے اج ماں باپ دیاں چھوٹیاں چھوٹیاں گلاں برداشت نہیں کردا ماں باپ دیاں چھوٹیاں چھوٹیاں چڑکاں تو ماں باپ نو گالیاں کرنا ہے پہن دیاں چھوٹیاں چھوٹیاں گلاں تو ناراض ہو کے اپنی پہن تے اپنا دروازہ ہی بند کر دینا ہے تے کہنا میں عاشق رسول ہاں میں محب رسول ہاں میرا تعلق دیوبند دے نال ہے میرا تعلق بریلوی مسلک دے نال ہے میرا تعلق اہل حدیث دے نال ہے میں پوچھنا پیر تے ہی کوئی منیا ہی نہ آمنہ دے لال دی سنت دے عمل کرن دا دعویٰ کرنا ہے پھر رب دا واسطہ ہی اس نبی دا تے طریقہ کارے وے آمنہ دے لال نے تے یہودیاں تو بھی درگزر کیتا ہے پتھر مارن والیاں نو بھی برداشت کیتا ہے اور میں قربان جاواں اللہ فرمان دینے جیڑا میرے نبی دی سنت نو گھٹ کے پھڑ لوے گا اللہ فرمان دینے کل قیامت نو بھی آمنہ دے لال دے نال ہوئے گا حضرات اگر آج برداشت کرو گے کل قیامت نو آمنہ دے لال دا ساتھ نصیب ہوئے گا اور کیڑے آمنہ دے لال جنہ دی ذات بھی بے مثال ہے سونے محمد دی بات بھی بے مثال ہے اونا دی ذات بھی بے مثال ہے بات بھی بے مثال ہے دو چار جملے نبی پاک دی عظمت گل لگے چلائیے آیا جگ اتے جگ دا دلار آئے یار ابو بکر صاحب ہی تو سبحان اللہ نہیں آندے یار طاہر صاحب نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ بلندی مصطفیٰ حضرت مولانا آیا جگ اتے جگ دا دلار آئے آیا جگ اتے آیا جگ ایویں آندے نہیں ماندے نہیں ماندے آ کتے پسروری دی زبان نال پسروری دی زبان دی نوک نہ دماغ نو جوڑ کے ویکھتے صحیح تینوں سمجھ آ جائے انشاءاللہ پوری دنیا دے اتے اگر منن ونگو نبی نو ماندے نے تے صرف اہل حدیث ماندے نے آیا جگ اتے جگ دا دلار آئے سانو اپنی جان تو پیار آئے آیا جگ اتے جگ دا دلار آئے سانو اپنی جان تو پیار آئے نہ کوئی جوڑے تے نہ کوئی توڑے نہ کوئی جوڑے تے نہ کوئی توڑے سانو کسے اور نہ پیر دی لوڑے نہ کوئی جوڑے تے نہ کوئی توڑے سانو کسے اور نہ پیر دی لوڑے ساڈا ہر دم اے او نعرہ اے آیا جگ اتے جگ دا دلار آئے
ایک بہار پیدا کر دیو اپنے قائد معتصم علیہ ظہیر دا دل خوش کر دیو جدوں میں کہوانا آیا جگ تے سارے نال کہنا ہے مالک دی توفیق نال سارے سناخانے مصطفیٰ بن جاؤ کل قیامت نو جڑے نبی پاک دی نعت پڑھن والے نے انہاں دی صف چ کھڑے ہو جاؤ گے آیا جگ اتے جگ دا دلارا او دلارا دے کہہ دیو آیا جگ اتے جگ دا دلارا سانو اپنی جان تو پیارا نہ کوئی جوڑے تے نہ کوئی توڑے سانو کسے اور نہ پیر دی لوڑے ساڈا ہر دم اے ہو نعرہ آیا جگ اتے جگ دا دلارا حشر دیہاڑے لوکو آقا کم آونا حشر دیہاڑے لوکو مدنی کم آونا حوضیوں تو پانی سونے ہاتھ نہ پلاونا حشر دیہاڑے لوکو آقا کم آونا حوضیوں تو پانی سونے ہاتھ نہ پلاونا مکھ چمکے جویں چن تارا مکھ چمک جویں چن تارا آیا جگ اتے جگ دا دلارا نبیاں تے ولیاں دی ایک پاسے شان نبیاں تے ولیاں دی ایک پاسے شان نبیاں تے ولیاں دی ایک پاسے شان آمنہ دا لال لوکو ساڈی جند جانے اور نبیاں تے ولیاں دی ایک پاسے شان آمنہ دا لال لوکو ساڈی جند جانے پسروری بنے آؤ دکھیاں دا سہارا آیا جگ اتے جگ دا دلارا آمنہ دے لال فرماندے نے اللہ سونیا انہاں نو ہلاک نہ کری انہاں دی نسلاں جیڑیاں نے طائف والیاں دیاں او انشاءاللہ پڑھن گیاں اشہد اللہ الہ الا اللہ او فقیر والی والیا ہاتھ بن کے رب دا واسطہ دے کے ترلا لینا آیا وہاں او انہا لمحہ سفر کر کے آئے ہیں ایک کوئی ترلا تیرے اگے آج تو بعد اپنے باپ اگے اچھی نہ بولی آج تو بعد اپنی ماما اگے اچھی نہ بولی آج تو بعد اپنی ہمشیرہ لئی دروازہ بند نہ کری آج تو بعد اپنی گوانڈیاں نو تنگ نہ کری آج تو بعد اپنے محلے والیاں لئی دل تنگ نہ کری او جے نبی پاک کافرہ نو برداشت کر سکتے نے تو ماں باپ نو برداشت کیوں نہیں کر سکتا تو بہناں نو برداشت کیوں نہیں کر سکتا تو اپنے بھراواں نو برداشت کیوں نہیں کر سکتا برداشت رب نو پسند ہے آمنہ دے لال دا حکم ہے نبی پاک دی سنت ہے اوے انہاں والدین نو کوس دے ہو اس والدین نو گالیاں کر دے ہو جس والدین نے تینو انگل تو پھڑ کے چلنا سکھایا ہے قرآن نہیں ہو پڑھیا اللہ فرماندے نے کل تعالو اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکو بہی شیئا کل تعالو اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکو بہی شیئا وبالوالدین احسانا
قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ قرآن پتہ کی کہہ رہا ہے؟ قرآن کہندا ہے ماں باپ نو ٹینشن نہیں دینی، ماں باپ نو ذلیل نہیں کرنا، ماں باپ نو پریشان نہیں کرنا، ماں باپ نو تنگ نہیں کرنا۔ کی خیال ہے آج دا نوجوان ماں باپ نو تنگ کردا پیا کہ نہیں کردا پیا؟ اور ماں باپ نو اولڈ ایج ہوم رہن چ مجبور پیا کردا ہے۔ بڈھا باپ دوائی تو تنگ ہے، بڈھری ماں بچاری پریشان ہے، تیاں کول جا کے رہن تو مجبور ہے۔ تینوں کدے نوجوانہ سوچیا نہیں ہو اس بڈھی ماں تے باپ نو آج شوگر ہوئی ہے، او دی وجہ تیریاں نافرمانیاں نے، بی پی دا مسئلہ تیریاں نافرمانیاں نے۔ چھوڑ دیو ماں باپ نو ناراض کرنا، چھوڑ دیو ماں باپ نہ زیادتیاں کرنیاں۔ اینا زیادتیاں دی وجہ تو ماں باپ منجی نال منجی ہو گئے نے۔ اولاد دی ٹینشن لے لے کے ہو جان دیے شوگر ماواں نو، اولاد دی ٹینشن لے لے کے کیڑا کیڑا نوجوان جڑا ہاتھ چوک کے وعدہ کرے آج تو بعد ماں باپ اگے اچھی نہیں بولیں گے؟ ہے کو تو آڈے وچ ماشاءاللہ؟ لو شاہ ابو بکر صاحب اللہ جنہ دے زندہ نے انہاں نو خدمت دی توفیق عطا فرمائے، اور جنہ دے دنیا تو ٹر گئے نے اللہ جنت الفردوس ڈیرے عطا فرما دے۔ اولاد دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نو، نہیں پتر جدوں تک گھر آوندا ماں تک دی رہندی ہے راواں نو۔ ماں باپ کڈے لج پالوندے میرے سونے ویرا تو کی جانے، ماں باپ کڈے لج پالوں دے میرے سونے ویرا تو کی جانے۔ تینو سر تے چک کے پار کیتا ہے، تینو سر تے چک کے پار کیتا ہے مشکل دے دریاواں نو۔ اولاد دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نو۔ او تو جس دم ماں نو چھوڑ دیتا دل بڑھری ماں دا توڑ دیتا، او تو جس دم ماں نو چھوڑ دیتا دل بڑھری ماں دا توڑ دیتا۔ تیری ماں اگے ہی دکھیاری ہے، تیری ماں اگے ہی دکھیاری ہے، نہ تنگ کرے او دیا ساواں نو۔ اولاد دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نو۔ پت ہسے تے ماوی ہس پیندی، پت رووے تے ماوی رو پیندی، پت ہسے تے ماوی ہس پیندی، پت رووے تے ماوی رو پیندی، پت ہسے تے ماوی ہس پیندی، پت رووے تے ماوی رو پیندی۔ ماں اپنے سر تے لے لیندی ہے، ماں اپنے سر تے لے لیندی ہے پتراں دیاں جرم سزاواں نو۔ اولاد دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نو۔ ایک منت پسروری دی من سجنا، چگی ماں پیو دی نا پنڈ سجنا۔ ایک منت پسروری دی من سجنا، چگی ماں پیو دی نا پنڈ سجنا۔ ماں پیو جنہاں دے ٹر گئے نے، ماں پیو جنہاں دے ٹر گئے نے، پھر ترسن ٹھنڈیاں واواں نو۔ اولاد دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نو۔ میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد بہار پیدا کرو، بس میں چھڈن والا جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے مکہ فتح ہو رہا ہے۔
10,000 صحابہ دا لشکر جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے نال آمنہ دے لال مکے داخل ہو رہے نے سیدہ زینب دا چھوٹا جہا بیٹا آمنہ دے لال دا نواسا سواری تے پیچھے وے اللہ دے پاک پیغمبر جو مکے چ داخل ہو رہے نے جس مکے دے وچوں اللہ دے نبی نو بے گناہ کڈیا گیا ہے آقا دے گھروں بے کر کیتا گیا ہے اللہ دے نبی داخل ہو رہے نے تے ایک صحابی آ کے کہندا ہے آندا سونے محبوبہ میرا ایک ساتھی نبی دا یار کہندا پیا ہے الیوم یوم الملحمہ آج دن بوٹیاں کرندا ہے آج دن ٹوٹے کرندا ہے آج دن ٹکڑے ٹکڑے کر دیندا ہے پنجابی چ ترجمہ اے وے ایک صحابی کہندا پیا آج چھوڑے لا دیاں گے موچھے پا دیاں گے آمنہ دے لال نو آ کے صحابی نے دسیا سونے او جڑا فلانا نا او کہندا پیا یوم یوم الملحمہ انہاں دے ٹوٹے کر دیو بوٹیاں کر دیو گردناں لا دیو لتاں وڑ دیو باواں لا دیو نالوں پورے پورے کٹ دیو آمنہ دے لال فرماندے نے نہیں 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 الیوم یوم المرحمہ ہائے ہائے اے اوئی مکہ ہے جتوں میرے پاک پیغمبر نو نکلتے مجبور کیتا ہے اے اوئی لوگ نے جنہ پاک پیغمبر دا بدر دے اندر مقابلہ کیتا ہے احد دے اندر مقابلہ کیتا ہے جنہ خندق دی لڑائی لڑی ہے جگہ دے پاک پیغمبر فرماندے نے نہیں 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 ہے میرے صحابہ الیوم یوم المرحمہ آج دا دن جڑا ہے او سینے نہ لان دا دن ہے آج دا دن سینے نہ لان دا دن ہے آج دا دن برداشت کرن دا دن ہے آقا سونیا کرنا کی ہے فرمایا جڑا اگے لا کے نچ جائے او دے پیچھے نہیں دوڑنا جڑا ہتھیار سٹ دے اونوں وی قتل نہیں کرنا جڑا بیت اللہ دے غلاف نو پھڑ لے اونوں وی کچھ نہیں آکھنا سونیا محبوبہ کنوں کچھ کہنا ہے فرمایا جڑا ابو سفیان دے گھر چلا جائے اونوں وی کچھ نہیں کہنا آمنہ دے لال فرماندے نے بیبیاں نو کچھ نہیں کہنا میرا دل کردا ہے میرا دل کہندا کو صحابی کہندا ہونا سونیا اکو واری کہہ چھڈو اج کسے نوں وی کچھ نہیں کہنا الیوم یوم المرحمہ اج دا دن جڑا سینے نال لان دا دن ہے حضرات تسی جان دے ہو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اعلان فرما دیتا سی 9 بندے ایسے بد نصیب نے جتھے بھی مل جانے ندیاں گردناں تن نالوں جدا کر دیا جے انہاں 9 دے وچوں 4 دیاں گردناں تے اتار دتیاں گئیاں نے لیکن 5 اشتہاری مجرم انہاں وچ ایک بی بی بھی ہے جنوں دا خامد رات نو کہندا ہے نی ہندا گل سن لے اج کلمہ پڑھن تو بغیر کھلیار نہیں ہو چل میں تینوں نال لے کے جگاں دے پیر کول جانا وا تے کلمہ پڑھ لے تے مسلمان ہو جا ہندا آندی ہے تو تے بزدل ہے میں بزدل کوئی نہیں انج کر کے نیرا چھا جاندا ہے ہندا کہندی ہے انج رون دیاں آوازاں بیت اللہ دے سین چوں دیاں پیاں نے مینوں نیند کتھوں آئے میں باری تھانی رات پوری نبی پاک دے صحابہ نوں ویندی رہی پوری رات نظارہ کردی رہی جدوں صبح ہوئی نا اے ابو سفیان آوندا ہے اپنی بیوی ہندا دے کول تے ویندا کی ہے ہندا کلی بیٹھی پئی پڑھدی ہے اشہد اللہ الہ اے آندہ تینوں راتوں رات کی ہو گیا ہے میں تے راتی ترلے ماردا ساں تو میرے نال نہیں گئے کلی پئی ترانہ گانی ہے آندی ہے جدوں تانوں فتح ملدی سی تسی کنجریاں نچاندے سو شراباں پیندے سو گانے گاندے سو بےہودہ کم کردے سو اے کڈے سونے لوگ نے جدوں انہاں نوں خوشی ملدی ہے اودوں وی اپنے پروردگار اگے سجدے چ پے جاندے نے میں نبی دے یاراں نوں ویکھیا پوری رات رو رو کے رب نو مناندے رہے نے آمنہ دے لال کول گئی ہے پھر میں کہ تفسیر چ پڑھدا پیا ساں ایک کلی نہیں گئی مکے دیاں 500 دے قریب دے نال بیبیاں نے اے آمنہ دے لال کول جا کے بیٹھی ہے آقا علیہ السلام بیعت لے رہے نے ایک بیان کرن والا بیان کردا ہے اے بہانے بہانے بول دی ہے پردہ کیتا ہے بی بی نے بہانے بہانے بول دی ہے جدوں اے بولی ہے نا جگاں دے پیر نے آواز پہچان لئی
दूजी मरतबा फिर गुफ्तगू कीती। आका पहचान जाते ने अबू सुफियान भी मुसलमान हो चुके ने, ये भी उत्थे तशरीफ फरमाने। आका फरमाते ने बीबी बोलन वाली कौन है? कहंदी अल्लाह दे रसूल मेरा नाम हिंदा है, फकीर वाली दे रहन वाले आ। ये हिंदा वो ही है जिन्ने नबी पाक दे बाप वर्गे चाचा मीरे हमदा रज़ी अल्लाह ताला अन्हो दा सीना चाक करवाया सी, उन्हां दे पोरे कटवा के कन नक कटवा के गल दा हार पाया सी, कलेजे नूं चबाया सी। हजरात तवज्जो करदे जाया जे, नबी पाक नूं अपने चाचा मोहतरम जनाबे अमीरे हमदा रज़ी अल्लाह ताला नूं याद आ गए। आमिना दे लाल छम छम रोण लग पैंदे ने। बीबी कहंदी है सोने मैनू माफी मिल सकती है कि कोई ना। हजरात नबी पाक दे चाचे दी कातली, लेकिन मैं कुर्बान जावा। अब वेख नबी पाक ने किंज दा दर गुजर फरमाया। आका फरमांदे ने जा नहीं हिंदा मैं तेनू भी माफ कर छड़िया। नारे तकबीर, शाने मुस्तफा, अज़मते मुस्तफा, मुकामे मुस्तफा, बुलंदिए मुस्तफा, हजरत मौलाना मुज़म्मिल खान पसरूरी साहब। अल्लाह दे पाक पैगंबर ने हिंदा नू माफ कीता है। कितना बड़ा जुर्म सी। अज मैं पूछना गल फिर उत्थे ही है, जेड़ियां साडियां भैणां ने उन्हां ने जुर्म हिंदा वर्गा कीता, नौज़ बिल्लाह अस्तगफिरुल्लाह। हजरात तुसी इस बात का जवाब दियो। अज साडे मुआशरे दे अंदर भरा अपनी भैन ते दरवाजा बंद करते पे ने कि नहीं? अगर कोई भैन अपना हिस्सा लै लैंदी है पूरी जिंदगी उहदे नाल मरण जीवन मुका देंदे हो। अगर कोई भैन जनाब जहेज मंग लैंदी है पूरी जिंदगी लई उहदे नाल मरण जीवन मुका देंदे हो। नबी पाक ने ते चाचे दे कातल नू बीबी नू माफ कर दिता है। नहीं तसल्ली हुई आ तेन एक होर सुनावा। एक बंदा होर आया है, अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पूछा तू कौन है? कहने लगा जी मैं हिबार हाँ। फरमाया अच्छा तू वही है ना जिन्हें मेरी बेटी दे पेट बेटी ज़ैनब दे पेट दे अंदर नेदा मारिया सी। सैयदा ज़ैनब मक्के और मदीने हिजरत करके आ रही ने, इन्हें वेख्या है तो वही है जिदे बाप ने ये उस सरदार दी बेटी है जिदे बाप ने साडे सरदारां नू कतल कीता बदर दे अंदर। अबू जहल नू मारिया है, साडे वड्डियां वड्डियां नू मारिया है, इन्हें नेदा मारिया, अम्मा जी नू जख्मी कर दिता। हुण बेटियां वाले बैठे हो, बेटी दे पेट नू खंजर मार के जख्मी कीता, अज मुजरम बन के सामने खड़ा है। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अखां च हिंजू ने, बेटी याद आ गई है, लेकिन नबी पाक ने की इरशाद फरमाया, फरमाया जा जे आ गए ते मैं तेनू भी माफ कर छड़िया है। वल काज़िमीन अल गैज़ वल आफीना अनिन नास वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। माफ करने वाले बन जाओ, दर गुजर करने वाले बन जाओ। सारी कायनात दे इमाम ने जग्गां दे पीर पिछों एक बंदे ने आके अल्लाह दे पाक पैगंबर दे गल पाक चंज करके चादर सुट दी है। चादर नाल अपने वाल मुतवज्जे करदा ते की आंदा है? आंदा है मुरली मिम्मा लिल्लाह, जड़ा माले गनीमत आया ना उहदे विचों मैनू भी दिओ। हजरात मैं ईमानदारी ना पूछना चाहना, अज साडे नाल कोई इंज मुखातब होवे ते की ख्याल है असीं नूं माफ करांगे? सारी कायनात दे सरदार पैगंबर ने, आमिना दे लाल ने, लेकिन जदों जग्गां दे पीर ने पिछे नूं मुड़ के वेख्या, हदीस दे अल्फाज ने आका फरमांदे ने, हदीस दे अल्फाज ने सहाबा कहंदे ने फज़ाहे कर रसूलुल्लाह, फज़ाहे कर रसूलुल्लाह। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मुस्कुरा पैंदे ने। अपनी मशीरा ते दरवाजे बंद करने वाले आ एक बीबी आई आ, कली नहीं आई, कली नहीं आई। 40 जनाब 6000 कैदी ने, कबीला बनु हवाज़न 6000 कैदियां दे विच एक कैदन ने, 40,000 बकरियां ने।
جناب 24,000 اونٹ نے اس بی بی دے نال اینا مال غنیمت بھی ہے 6,000 قیدی بھی نے اے بی بی چل دی جگان دے پیر کول پہنچ جاندی ہے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو کہندی ہے اپنے نبی نہ ملاقات کروا دیو تعارف ہویا آقا پوچھ دن تو کون ہے اے میرا نا شیمہ ہے میں حلیمہ دی تیاں تے سونیا تو ساڑھے کر پرورش پائی سی تو 1 سال دا سیں تے میں 10 سالان دی ساں آج سونے تیری عمر 61 سال ہو گئی ہے تے میری عمر 71 سال ہو گئی ہے میں قربان جاواں آمنہ دے لال نے جدوں اپنی اس ہمشیرہ نو ویکھیا سکی ہمشیرہ نہیں آمنہ دے لال کی فرماندے نے حکم دیتا اصحابہ تائیں رب دے نبی سوارے حکم دیتا اصحابہ تائیں رب دے نبی سوارے ادب و احترام شیمہ کارن چھڑ دیو قیدی سارے تے جلدی چھڑ دیو قیدیاں تائیں اور جد حکم سنایا پین شیمان دے قیدیاں سن کے او کلمہ بول سنا یا اے سکی پین نہیں تے پین دے ذات دے اندر او تو تے چنگی کھانا کھوان تو نسنا ہے تو تے حصہ دین تو نسنا ہے تو تے عید تے جتیاں تے سوڑ دین تو نسنا ہے خدا دیا بندیا نبی پاک نے 6,000 قیدی چھڑ دیتے نے والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین آؤ آج اس مرکز دے وچوں اس بات دا عہد کر کے جاؤ اللہ دے فضل و کرم دے نال مالک دی توفیق دے نال انشاءاللہ آج تو بعد پیاری پیار ونڈاں گے اپنے انو بھی سینے نہ لاواں گے بغانے انو بھی سینے نہ لاواں گے اور مالک دی توفیق دے نال جے اللہ نے چاہیا تے بہاراں پیدا کر دیاں گے اور انشاءاللہ اگر تسی اپنے دل و دماغ دے اندر اے برداشت والا عمل لے ہوگے نا انشاءاللہ مسجداں بھی آباد ہون گیاں رشتے بھی آباد ہون گے خاندان بھی آباد ہون گے اور میں بے بانگے دوہل کہنا چاہنا تھانے بے آباد ہون گے گھر آباد ہون گے انشاءاللہ اللہ دے کولوں دعائے جو حصہ پایا ہے اللہ تعالیٰ قبول فرمائے کمیاں کتائیاں میرے والوں نے اچھائیاں ساریاں میرے پروردگار والوں نے اللہ تو اڈیاں محبتہ قبول فرمائے آخر دعوانا الحمدللہ